بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج 6 تاریخ ہے تے جمعرات دا ماشاءاللہ دن آ گیا ہے۔ تے اج انشاءاللہ سبزیاں دا فیر دوبارہ جیہڑا نا ریٹ پچھاں گے کہ اج دا سبزیاں دا کی ریٹ شیٹ جیہڑا نا اس ٹائم جا رہیا ہے، کیونکہ تہانوں پتہ ہے روزانہ دی بنیاد تے اک تاں جیہڑا سبزی دا کوئی پتہ نہیں ہوندا ہے کہ کدی زیادہ آ گئی، کدی تھوڑی آ گئی۔ بس اسے طریقے جیہڑا نا ایہہ سودا منڈی دا تقریباً چلدا رہندا ہے۔ لیکن انشاءاللہ سبزیاں دے ریٹ پچھاں گے، تہاڈا دل خوش ہو جائے کہ اج سبزیاں دے کی ریٹ آئے، ٹھیک ہے نا؟ تے مہربانی کیتی کرو کہ جیہڑی ویڈیو ہے نا، ویڈیو تسی پوری ویکھی کیتی کرو، کیونکہ اک جگہ توں میں ریٹ نہیں پچھدا، کیونکہ نہ ہی میں اک جگہ توں مطمئن ہونا ریٹ تے کہ اک جگہ توں میں ریٹ پچھ لیا تے بس جی میں مطمئن ہو گیا۔ نہیں جی، بس کیونکہ ہر بندے دا اپنا اپنا حساب کتاب ہوندا ہے۔ کوئی سبزی ایتھوں لے لیندے نیں دوسرا بولی توں، کیونکہ بولی دا مطلب ہوندا ہے کہ بولی اک چیز گئی ہے نا 100 روپے دی، اوہی اگے اوہ 500 تے چلی گئی۔ جے اک چیز گئی ہے 200 تے، تے اوہی اگے 700 تے چلی گئی۔ بس اینا فرق ہوندا ہے۔ تاں واسطے فیر اسی مختلف بندے، لوکاں کول پچھنے آں کہ یار ریٹ کی ہے، جیہڑا صحیح والا ریٹ ہووے، فیر اوہ تاں سانوں پتہ لگ جاندا بھئی اصل ریٹ ایہہ چلدا پیا۔ اچھا، دوسری گل ایہہ کہ ویڈیو جدوں پوری ویکھو گے، تہانوں پتہ لگے گا کہ کیہڑی کیہڑی چیز the rate کتھے کتھے اس ٹائم ہیگا۔ کیونکہ اج کل جیہڑا مقابلہ ہے نا، مقابلہ شملہ تے اس ٹائم مٹر دا مقابلہ ہے، لیکن اج جیہڑا نا ایہہ تقریباً لگ بھگ آ گئے، نالو نال آ گئے طریقے۔ لیکن جیہڑی اس ٹائم چنگی شملہ ہے نا، چنگی شملہ 1500 روپیہ اج the rate ہے۔ اج the rate 1500 روپیہ جیہڑا نا شملہ the rate جا رہیا۔ اگے میتھی آ گئی، میتھی 200، 250، 200، 250 تقریباً جیہڑا نا۔ دھنیا وی ایہو ہی ریٹ وکدا پیا، 200، 250، 200، 250۔ ایہناں مقابلہ وی جیہڑا نا لگ بھگ ہی جا رہیا ہے۔ لاہور بادامی باغ والی منڈی ہے تے مہربانی کیتا کرو، لائک سبسکرائب ضرور کر دتا کرو، اگر اچھی لگے تے اگے شیئر وی کر دتا کرو۔ باقی کوشش کری دی اسی تاں اک اک چیز جیہڑا نا تن تن واری پچھی دی بندے کولوں کہ یار کدھرے نہ کدھرے غلطی نہ ہو جاوے، اگلے کہن یار اس ریٹ وچ تاں فرق آ گیا، ٹھیک ہے نا؟ باقی اس ٹائم جیہڑی شملہ ہے نا، شملہ چنگی شملہ، بہترین شملہ 1500 روپے۔ اگے مٹر پچھیے کہ مٹر کی ریٹ ہے۔ گوبھی the rate 150، 100، 150، 100، 150، 100، گوبھی the rate ایہو جیہا۔ لالا، کی ریٹ ہے مٹر؟ 1400 روپیہ مٹر جیہڑا نا، 1400 روپیہ۔ اچھا، ایہدے وچ 1400 وی وک رہے نیں، 1500 وی وک رہے۔ ہیں؟ نہیں، تہاڈی آ، میری نہیں آ رہی، میں ایدھر کھڑا ہویا۔ اچھا، ایہدے وچ دو تن ریٹ ہیگے نیں، 1500 وی دے رہے نیں، 1400 وی دے رہے نیں اور 1600 وی دے رہے نیں۔ تن ریٹ جیہڑا نا اس ٹائم دے۔ سبزیاں چوں تقریباً بند گوبھی جیہڑا نا ایہہ اس ٹائم۔ لالا، کی ریٹ ہے بند گوبھی؟ 1000 روپے دھڑی، کیونکہ بند گوبھی جیہڑا نا ہو سکدا ہے کوئی چار دناں نوں ایہہ زیادہ آ جاوے تے سستی ہو جاوے، کیونکہ پچھلے سیزن وچ تاں جیہڑا ہے نا ایہہ 100 توں اتے گئی نہیں سی، لیکن ایتکی اجے جیہڑا ہے نا اجے کم ایہدا تیز ہیگا۔ باقی چقندر، لالا چقندر؟ 150 روپے کلو، 800 دھڑی، ٹھیک ہے نا؟ ایہہ ریٹ ہیگا ایہدا، 150 روپے کلو، 800 دی دھڑی۔ کیونکہ چقندر ہن نواں آ گیا، چقندر جدوں نواں آ جاوے تے فیر تہانوں پتہ ہے کہ انشاءاللہ ریٹ، کیونکہ زیادہ لوک ہن گوبھی والی سائیڈ تے، زیادہ گوبھی والے رجحان ہے، لوکی گوبھی بہت زیادہ خریددے نیں۔ دیگر سودے وی وکدے نیں، لیکن زیادہ جیہڑا نا لوک اس ٹائم جیہڑا نا گوبھی۔ اج ماشاءاللہ جمعرات ہے، اج جمعرات رونق وی بڑی لگی ہوئی۔ ایہدے نال گاہک وی پتہ لگدا کہ گاہک ہیگا ہے، منڈی وچ گاہک وی ہے۔ اسے طریقے ہور سودے وی انشاءاللہ پچھنے آں کہ سودیاں ہورناں دا کی ریٹ شیٹ چلدا پیا۔ جی جی، میری جان جی۔ بابا جی، دیسی کی ریٹ ہے؟ 600 روپے دھڑی۔ 600 روپے۔ دیسی کھیرا جیہڑا نا 600 روپے دھڑی، جیہڑا دوسرا کھیرا ہے نا، اوہ وی تقریباً 500، 550 دے لگ بھگ اوہ وی جا رہیا۔ ٹھیک ہے، اگے سنگھاڑا آ گیا۔ لالا، کی ریٹ ہے سنگھاڑے دا؟ سنگھاڑے آ 500 دے، 450 ہی بول۔ لو جی۔ ایہہ کنڈے والا جی، ایہہ گولا جی۔ ٹھیک ہو گیا۔ ویکھو جی، اک 500 دی دھڑی ہے، اک 450۔ 500، ٹھیک ہو جی، 500۔ ویسے اوہ تھوڑا کڈھیا ہوندا، وچ چھانٹیا ہوندا ہے، اوہ تھوڑا بہتا ہی ہوندا ہے۔ لیکن جیہڑا چنگا ایہہ دیسی رہو ہے، ملی مچھی ہے۔ بس اینا ہی فرق ہے، بس فرق اینا ہی۔ ملی مچھی تے دیسی عین دوویں ہی دریائی ہے۔ دیکھو نا، ایہہ ریٹ ایس ٹائم جیہڑا بڑا کاریگر اے واقعی، فنکار آدمی۔ لالا، کی ریٹ اے مرچ؟ 1400۔ اچھا، اک جا کے 1500، اک جا کے 1400، جیہڑی اوہ تھوڑی جیہی ہولی اے 1200 روپیہ۔ ویکھو نا، جیہڑی تھوڑی جیہی ہولی اے نا، اوہ وی 240 روپیہ منڈی ریٹ پیندا پیا۔ 240 روپیہ منڈی the rate پیندا پیا ایتھے۔ لالا، کریلا کی ریٹ اے؟ 300 روپے، 60 روپے کلو۔ 300 دی دھڑی، 60 روپے کلو۔ ایہہ کریلے the rate اے۔ تے اگے گاجر دا پچھیے، گاجر دا کی ریٹ اے؟ چنگی گاجر دا اور ہولی گاجر the rate پچھیے۔ 350، ایہہ والی، ایہہ والی۔ ہیں؟ اچھا، 450 دی دھڑی تے اوہ 250 دی۔ اک 250 دی اے، اک 450 دی۔ ٹھیک ہو گئی، 350 روپے دھڑی، یعنی کہ دو تن ریٹ ایہدے جیہڑا نا۔ لالا، بھنڈی کی ریٹ اے؟ بھنڈی 800 روپے دھڑی۔ Fresh been? Fresh been 1200۔ Fresh been وی جیہڑا نا کوئی 200 تھلے آ گئی اے، ٹھیک اے نا۔ 1500 توں جیہڑا نا اوہ آ گئی تقریباً 1300، 1200 تک جیہڑا نا اوہ مختلف وکدی پئی اے۔ باقی انشاءاللہ دیکھو جی، اگے ادرک 600 روپے کلو، تھوم 300، 350 وی دے رہے نیں۔ ایہہ چھوٹا تھوم جیہڑا اے 200 روپے نوں دے رہے نیں۔ لالا، دیسی کی ریٹ اے؟ دیسی 200 روپے دے رہے نیں۔ ایہہ ریٹ جیہڑا نا مصالحیاں دا وی جیہڑا نا ریٹ ایس ٹائم جیہڑا نا، اگے سبزیاں دا تہانوں اسی انشاءاللہ دکھا لئیے کہ سبزیاں دا کی حساب کتاب چلدا پیا۔ تے چنگی گاجر دا تہانوں، بہترین گاجر دا جیہڑا نا ریٹ سنانے کہ جیہڑی اے لال سرخ۔ لالا جی، کی ریٹ گاجر دا؟ بسم اللہ جی، 450 روپے۔ 450 روپے دھڑی۔ یعنی کہ ایہہ 85 روپے جیہڑا پے رہی اے، 450، 85 روپے کلو جیہڑا نا منڈی۔ اوہ 90 روپے تے چلو اوہ 105 لا لو، گھر جا کے خرچہ پا کے وی۔ اینا پا، جے اگے ہن جیہڑا بندہ 200 ویچے، اوہ زیادتی نہیں؟ ایہہ کس طرح گاجر؟ یقین جانے، مینوں اک بندے نے کہیا، میں وچ ریٹ دسیا وی 250 بینگن ہین۔ اک بندے نے قسم چک کے مینوں میسج کیتا، اوہنے کہیا میں 200 روپیہ لے آیا کلو۔ ہن دس فیر۔ اوہ 200 روپے کلو لے آیا، قسم چک کے اوہنے مینوں کہیا۔ تے اوہ اینیاں کو بد دعاواں دے رہیا سی اس بندے نوں کہ یار بھائی توں کی ریٹ دے رہیا ایں، مینوں کی اگے ریٹ ملے۔ ایہہ زیادتی اے، بالکل زیادتی اے، ایہو زیادتی۔ لالا، ٹینڈیاں کی ریٹ نیں؟ بھا بلا نے ریٹ لایا اے 16، لیکن ایہہ بلے the record اے، چیز سوہنی ہوندی، ستھری ہوندی اے، تھوڑا جیہا مہنگا ہوندا، 100 روپیہ سودا۔ گل ایہہ۔ بھا بلیا، مٹری کہ مٹر؟ مٹری؟ کیونکہ اج مٹر کیوں نہیں لایا؟ بارے نہیں آ۔ چل ٹھیک اے۔ دیکھو جی ماشاءاللہ، باقی سودا جیہڑا تسی توڑو توڑ ویکھ لو کہ سودا جیہڑا نا ماشاءاللہ بڑا آیا ہویا، اوہدی وجہ توں جیہڑا نا، ایہدی وجہ توں سودے سستے ہو رہے، ٹھیک اے نا۔ جیہڑا بینگن اے، بینگن 250 توں اتے نہیں اے، زیادہ زیادہ بینگن جیہڑا نا 250، 300، 250، 300، بس ایدوں اتے نہیں اے۔ لیکن مٹراں the rate تہانوں دسیا نا کہ اج تن ریٹ چلدے پئے نیں، 1400، 1500، 1600، بس ایہہ ریٹ، ایدوں اتے ریٹ نہیں چلدا پیا۔ کہ ٹینڈیاں دا کی ریٹ اے؟ ٹینڈے، چنگے ٹینڈے جیہڑے نا، ستھرے ٹینڈے۔ لالا، کی ریٹ اے ٹینڈے؟ کی ریٹ اے؟ دس۔ نہیں، 600، 700 دے رہے نیں۔ اوہ ماڑو تاں ہے نا، ماڑو تاں ٹینڈیاں تاں ہے نا۔ تے لما بینگن اوہ 200۔ 200 وی نہیں ہن پچھدا پیا۔ آ پچھاں ہو جاؤ، تسی کون تے اسی کون؟ باقی انشاءاللہ اگے ہور وی سودے پتہ کراں گے۔ اک سودے نہیں کہ اک سودیاں دا ہی اسی پتہ کر۔ حاجی صاحب، مٹر دا تاں پتہ لگ گیا، شلجم نویں دس نا، جیہڑے آ آنڈے وگرے پئے۔ 500 روپے دھڑی، 100 روپے کلو۔ فریش بین 1500 نوں۔ ویکھو نا، اوہ 1500 نوں، کیونکہ جیہڑی چنگی فریش بین اے، اوہ 1500 نوں اے۔ جیہڑی ہولی اے، اوہ فیر اوسے ریٹ تے جیہڑا نا ایس ٹائم جا رہی اے۔ السلام علیکم۔ میں کہیا سر جی، کی ریٹ ٹماٹر دا اج؟ اچھا، اچھا۔ 100 روپے کلو۔ ٹھیک ہو گیا۔ تے جیہڑا عام ہے اوہ 400، 450۔ ٹھیک۔ ویکھو جی، ٹماٹر جدوں دا تھلے آیا ہے نا، تقریباً ہور سودے بڑے تھلے آ گئے۔ ٹماٹر دے نال ہور بڑے جیہڑا نا سودے تھلے آ گئے۔ اینا فرق ہو جاندا کہ اک سودا سستا ہو جاوے نا، تے نال ہور بڑے سودے سستے ہو جاندے۔ جیویں گوبھی سستی ہوئی ہے، اس طریقے اجے مٹر، کیونکہ اجے مٹر تاں آنے ہن، مٹر اجے دور دے آندے پئے ہن، تھوڑا جیہا دور دے آندے پئے ہن، اجے پنجاب نہیں شروع ہویا۔ جدوں پنجاب شروع ہویا، تہانوں ایہہ ٹکے ٹوکری لبھن گے ایتھے۔ اینا کو مٹر ہو جائے گا، تسی یاد کرو گے کہ۔ حاجی صاحب، اج کی ریٹ آیا ہے مرچاں دا؟ ساڈی تون لے گئی پئی۔ 700 روپے دھڑی خرید اے، تے گاہک ہن 500 روپے دھڑی دین، 500 وی نہیں دین۔ اوہ وی، ایہہ تسی ایتھے ویچ رہے نے، تھوڑا جیہا اگے جا کے ویکھو، 250، 300 ویچدے پئے، تاں نہیں گاہک سندا گل تہاڈی۔ اوہ نہیں، سودے دا مل ہوندا، راتی ساریاں ایویں بھئی۔ ایہہ ہائی بریڈ ہے نا؟ ایہہ 700 روپے دھڑی۔ ہاں، ہائی بریڈ ذرا مہنگی ہوندی۔ ہاں جی، ایہہ آ جیہڑیاں، ایہہ 500 روپے پین گیاں نیں۔ آہ 500 روپے وچ دتیاں خرید کے، خریدے دا۔ سودے مزید سستے ہو رہے کہ مزید جیویں جیویں، لیکن رات نوں کوئی ریٹ ہوندا ہے۔ جنہاں the direct سودے آندے نا، جیہڑے بولی توں نہیں لیندے، اوہناں نوں فیر اوہ پیندے نے وارے چ۔ اوہ جدوں صبح ریٹ کڈھدے نے نا، تے جنہاں نے رات نوں خریدے ہوندے نے، اوہناں نال وچاریاں نال فیر جیہڑا نا تھوڑا جیہا بڑا مسئلہ آ جاندا، ٹھیک ہے نا؟ بہت زیادہ۔ لالا، کی ریٹ ہے اروی؟ 500 روپے دھڑی۔ میرے خیال نال سبزیاں تاں بس ایہہ ہوئی 500، 400، 500، 400، ایتھے ہی ٹک گئی۔ سبزیاں نہیں ہن اتے۔ لیکن اجے وی دکاندار زیادتی کرن گاہک نال تے زیادتی نہیں ہے۔ ہیں؟ میں اگے کہہ رہیا، نیمبو 100 روپے، 80 روپے، 100 روپے، 80 روپے، اوہ اسے ریٹ تے چلدا پیا ہے۔ اوہ نہیں، اجے ریٹ اوہدا نہیں ودھ رہیا، کیونکہ اوہ چائنا دا ہے نیمبو۔ چائنا the rate جیہڑا نا گھٹ ہوندا، جیہڑا دیسی ہے نا اوہ 400، 450 جیہڑا نا وکدا پیا ہے۔ باقی اس ٹائم مزید سودے جیہڑا نا، مزید جیہڑا نا سستے ہون دی کوشش ہے کہ روزانہ دی بنیاد تے جیہڑا نا سودیاں the rate تھلے آ رہیا۔ کوئی ایہہ نہیں بھئی اک دن ہی نہیں، مزید جیہڑا ہور وی اجے ویکھیا تسی کہ کتنے سستے ہوندے نیں، کیونکہ اجے تاں سردی آنی ہے۔ سردی وچ جیہڑی جدوں دھنداں پئیاں، ایہناں نوں لوکاں نے پچھنا ہی نہیں ہے کہ ایہہ کی چیزاں نیں۔ گاجر ویکھو، ماشاءاللہ۔ کیا حاجی صاحب، ایہہ کتھوں سپیشل گاجر لے آندی؟ ہیں؟ ایڈی ایڈی وڈی گاجر، ایہہ ذرا وڈی گاجر ہوندی، جوس والی گاجر۔ ایہو ہی وکدی 300، 400، 300، 400، ایہو ہی ریٹ۔ گاجر ویکھو، تہاڈا دل خوش ہو جائے۔ وادھو ہے مال، ایہہ گھٹ نہیں ہیگا ایہہ مال۔ لالا، کھیرا کی ریٹ ہے؟ ہیں، 500 نوں؟ 500 نوں کھیرا، 500 نوں، 100 روپے۔ سر، کتھے سستا ہو گیا اجے، ایہہ جیہڑا نہیں تھلے آیا۔ باقی چلو، اللہ خیر کرے، رب دی ذات خیر کرے گا۔ باقی بھائی، مٹر کی ریٹ ہے سر؟ بھائی، مٹر تناں قسم، اول قسم دے 1600، 1700، 1500۔ نہیں، نہیں، تسی کی ریٹ سر، تسی کی ریٹ؟ اسی سر 1600، 1500، ایہدے نال دی لیاندی۔ لیاندیاں نہیں پھلیاں۔ نہیں۔ اچھا، ٹماٹراں والیاں کول تاں پچھیے، ٹماٹراں والیاں دا کی حالات چلدا پیا؟ اج 100 روپیہ ودھ گیا نا۔ چلو، شکر ہے، کجھ واپس ہٹے آن گے۔ کی خیال؟ جیہڑے گئے نے، اوہ واپس ہٹے آن گے۔ دیکھو جی، اج 500، انشاءاللہ، اللہ دا حکم۔ اوکے جان، اوکے۔ اج 500 روپیہ ریٹ ہے جی، 450 وی دے رہے نیں، 400 وی، اور جیہڑے چنگے ٹماٹر ہے نا، اوہ 500 روپیہ اس ٹائم جیہڑا دے رہے، ٹھیک ہے۔ باقی انشاءاللہ کوشش کری دی ہے کہ ہر سودے the rate پچھی دا ہے، ڈبل ڈبل پچھی دا، اک بندے کول نہیں، اک بندے کول مطمئن نہیں، میں خود وی نہیں مطمئن ہوندا کہ اک بندے کول پچھ لئیے نا، نہیں، ڈبل ڈبل پچھو۔ ویکھو کنیاں گڈیاں اج آئیاں ہوئیاں گوبھی دیاں، تسی حساب لا لو۔ تاں اس جیہڑا نا ٹکے ٹوکری ہوئی گوبھی، نہیں تاں ایہہ تاں گوبھی جیہڑا نے ہتھ چکا ہویا سی بڑا۔